اللہ اکبر اللہ توجہ کرنا مفسرین نے کہ بنی اسرائیل روایت دا ذکر کیتا ملک الموت نو پوچھا گیا تینوں بھی کدی کسی دی روح کٹن لگیا کوئی ترس ترس آیا کہ کوئی نہ انہیں آکھا دو بری آیا کدو انہیں آکھا اللہ تعالیٰ میں نے حکم دیتا فلان جگہ تے جا ایک عورت اپنے بچے نو چھاتی نہ لگا کے دودھ پلا دی پئیے تے اس عورت دی روح قبض کر لے تے میں جدو روح قبض کر لگا تے میں نو رحم آیا اس بچے دا کی بنے گا ایک تے دوسرا میں نو دو رحم آیا جدو میں شداد دی جان کٹن لگا شداد نے زندگی دا سارا مال کٹھا کیتا سارا مال جمع کر کے بڑا خوبصورت محل بنایا سونا چاندی لگایا سنگ مرمر لگایا ہیرے جواہرات لگائے تے بنا کے کہندا ہے اوتھے پتہ نہیں جنت لبنی ہے کہ کوئی نہ میں ایتھے اپنی جنت آپ تیار کر لئیے تے جدو لگا نہ جانو دے اندر ایک قدم پارے تے ایک قدم اندر ہے اللہ نے میں نے حکم دیتا ہے دی جان کٹ لے میں روح کٹ لگا تے میں نے تھوڑا جا خیال آیا چلو کوئی چند لمحے وچ پھیری لیندہ تے کیڑی گل سی اللہ فرماتے نے ملک الموت گل سن لے او جڑی ماں جی دی روح تو قبض کیتی ہے نا وہ جڑا بچہ سی چھاتی دینا چمٹیا ہویا اے بچہ ہوئی دجال اے بچہ ہوئی شداد اسی انو پالیا اسی انو پوسیا اسی انو کھانا دیتا اسی انو رزق دیتا اسی انو مال دیتا اسی انو سونا چاندی دیتا ہیرے تے جواہرات دیتے تے جدو مالا مال کر دیتا پھر ساڑی خلاف اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا میں جنت بنا لئیے رب پتہ نہیں دے وے کہ نہ دے وے اپنی بنا لئیے تے جدو انہیں قدم اچھ رکھیا بیچ ایک بار تاں تینو آکھیا کھچ دی جان تاکہ قیامت تک آن والے مالدارانو پتہ لگ جائے گل مال نڑ نہیں بن دی گل نیکا مال نڑ بن دیئے